وإن حتى تسكنه أرزقا توما وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وأجل فرجا قائم آل محمد إلهي عبادت منظور فرما. كريم الله محمد وآل محمد صدق تمام مخلص عزتاران دا قدم قدم تو چلایا اپنی عظیم بارگاہ قبول اور مقبول فرما. اللہ آمین آمین. او بندہ ضرور رکھے جس بندے دا عقیدہ یقین ہے جو آل محمد بہت بڑے لجبان ہے. میں نوکر ملنگ فقیر سے یہ دعا ہے مالک آج دے عید صدقے ذکر پاک دے صدقے چوڑاں دی عظمت دے صدقے قائم مرد مستور کوئی دربار چو خالی نہ بنا. جتنے مومن بے رزق مالک بصیر رزق عطا فرماؤ. جتنے مومن پریشان مالک پریشانیاں دور فرماؤ. جتنے مومن عزادار تکلیف وچ مبتلا ہیں بیمار کربلا دے صدقے اللہ پاک انہاں مومنین کو صحت کاملہ اجر عطا فرماؤ. جتنیاں جھولیاں اولاد واسطے سکھدیاں ذکر پاک دے صدقے مالک اللہ انہاں مومنین کو ولایت والے بیٹے عطا فرماؤ. جنہاں کڑیتی مالک زندگیاں دراز فرماؤ. مالک تواڈے سارے مرحومین دے مزید درجات بلند فرماؤ. میرے خصوص سارے بزرگ انصاری چاچو میاں مدر حضرات صاحب مالک انہاں دے مزید درجات بلند فرماؤ. مالک انہاں دے بچے دی زندگی دراز فرماؤ. ایک دن لکھ ہوئے سارا بیرائے مالک بد نظر تو محفوظ فرماؤ. دشمن داوار خطا ہو جنہاں جنہاں حصہ رلائے ملوز صاحبان میاں صاحبان بٹی صاحبان مالک سارا دا حصہ لایا اشرف محلہ وچ. مالک انہاں دا حصہ لایا منظور فرما. مالک انہاں کو کہیں دا محتاج نہ کرے. میں غریب مسافر سے یہ دعا ہے مالک تواڈے سارے پردے سلامت رکھے. خدا اس نال دور وچ آمین سارے چاہو نا. خدا اس نال دور وچ ہر شریف مومن آزادار دی عزت محفوظ رکھے. ساری پہلی اور آخری دعائی ہے کریم اللہ سارے بارہ امام زمانہ کا جلد ظہور فرماؤ. سب حسین متھے لگن کے قابل کرو. جنگل پہاڑ کہتے ہیں سب نادے علی علی ہم سب کی مشکلیں حل کر دے مشکل کشا علی صلوات بواز بلند صاحب. جی میں ذکر سن رہے ہوں سونی سلوات سارے حضرات سے پڑھو. خوشنودی امام زمانہ بلند تر سلوات تھوڑ جا کوئی ذکر بڑھ کے نہیں آیا صرف مومنین کو دعا پڑھنے کی خاطر کیونکہ ہر دل اس کا بڑے غصہ ہے. اللہ تو کو سلامت رکھے انشاءاللہ بشرط زندگی انشاءاللہ داری نوکری دے سو سیئے کو جو منظور ہو سی تے نو تو دا انشاءاللہ میں ضرور پڑھ دینا سا تے تو صحیح ٹائم دا تشریف دینا. میں یہ اجازت میں ذکر پاک شروع کروں کوشش کروں مل کے اسی آواز میں سلوات سارے پڑھوں. أعوذ بالله من الشيطان الرجيم. بڑی مہربانی. بسم الله سلامت میں نوکر اس بس دے رہو آباد رہو سا اللہ
اتنی نبیان دے سردار دی عزت مقام بلند اتنی بلند صلوات ہر مومن عزتار دے واجب اللہ رب بشائی فائین یتائین برہم آئین اللہ رب تولیئے فی امیل خدومت لجدا وسدیا نوکرس نوکرس اچھا بابا اچھا بابا جدا وسدیا حسین غریب دی زخمی پاسے علی اماں جدا کلمہ پڑھدا ہے نوکرس اچھا باب اچھا باب جدا اجڑیے تھوڑا جب یہ اونچا کرے محروم دل انہکیا میرا اسے ابیا سیادت دل نسائل عالمین اکھاں بند کر کے سائن دی عزت تے اوچی صلوات سائنا دی میرے پیو دا تخت بڑی قبولیت علی بدلے سے حق نا پیا لے میں نے پیو دا لکھیا یوں دے نمبر اتے جھٹلا گئی سینہ دیے قتل حسائے آئے نتے کا
اللہ تو اکو وستہ رکھے بڑا سوڑا مجمع تری اللہ داری کو سلام ہے مولا تو اکو وستہ رکھے جدہ محمد دی باد بابید تو ہائے کرے سے تو مسئلہ دربار جگئی آئی تجوان آئی میاں صاحب اللہ تعالی بابے دے درجات بلند فرماویں بی بی دے صدقے میں ای وجہ تو سائن دے دکھ شروع کیتن کیونکہ کربلا دا آغاز ہی میری سائن تو شروع تھا میں صدقے تھی وہ جڑے دروازے تے کلمہ محمد مصطفیٰ دا پڑھدا ہے تب تری ہائے میرے تک ضرور پہنچے جڑے دروازے تے محمد مصطفیٰ رک ویندے ہن جی بابا میں لکھ واری صحیح جڑے دروازے تے اس علاقے دا غیرت مند مومنا حسنین شریفین دا سونا نانا پاک بی بی سیدہ دا سونا بابا رک ویندے ہن امت ہوں دروازے کو بھال ہے اجا ادھا دروازہ جلائی
بیٹا ساؤنڈ والا میرا بھیرا تھوڑا جہا سونا کر انہاں دا دل رومن دے اے عام ہی رومن دے نا زندگی دا کوئی پتہ نہیں جڑے دروازے تے محمد مصطفیٰ رک وے ہیں بھائی جان امت ہوں دروازے کو بھا لئی اجا اتھا دروازہ چلا یا ہیک نے ماری پیر دی ٹھوکر او جلتا ہویا دروازہ حسین دی ماں دے پاس تے آ گئے دروازے دے تلے بدولے لوگ میں صدقے تھی ماں دروازے دے تلے حسین دی زخمی پاس چلی میں لوگ گزر دے رہے ہیں بی بی دے دے دیا بھائی غربت سنا وا سی بزرگ دعا کرائے پتر دے حق چ بی بی دے دے دیا مسلمان تو ہائے نہ کرے سے تو کون کرے سی جے علی دا صدقہ کھانے نا وت ہے کر چھوڑے بی بی دے دے دیا مسلمان علی دے گل چ بن کے باتی رسیا میں صدقے تھی ماں توڑ جو مری سین زخمی ہے دروازے دے تلی ہے تلی ہتھے کے اٹھئے آکے وارث کو گھر لائے یا کن فل ملاؤں نے ای ہو جیا میری ڈاڈی سیدہ کو تازی آنا مارے میری ڈاڈی دے دوئے ہاتھ چھوٹ گئے مٹی تے جان پہنے ہاتھ مان کے دیا ہے لی نراض نہ تھی نے میرا واس جو رہی نا بچوا سنگ دیو بڑا مشکل کو شاہ مولا میاں صاحب یہ جملے میں پڑھتا پی ایک مجلس پاک وچ تے ایک نوجوان مومن آزادار اٹھی کھڑا ہاتھ من کے دے سیدادا لکا نہیں جی میں تیری ڈاڈی تے ظلم تھائے اوے دس جا اے دس جو ہاتھ چھٹن میں کہ ہاتھ چھٹا نہیں بتول دا ہاتھ ٹوٹ گیا میں صدقے تھی وا ایڈا ظالم تازیانہ کن فضملاؤں نے مارائی لانت بے شمار میرا بارواں امام پردے چ رت بچ رونے تسا خون تسا پانی بچ رون دو امام خون بچ رونے بعد نماز صبح کن فض ملاؤں تے تیرا تے میرا بارواں امام لانت کریں گے تیا دے اوپے غیرات تائیں ایڈا لالم تازیانہ مارا میری ڈاڈی زہرا کو جتنے عرصے تک جیندی رہی ہے سجی ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی کھڑ کے نماز ادا نہیں کر سکتی میں صدقے تھی وا روندی اپنے بابے کوئی بھائیان دعا کرائے روندی اپنے بابے کوئی پیو دی امت آ دی زہرا گھر نہیں رو سکتی چند بندہ دا وفد میرے مولا علی علیہ السلام دے کھول ہے بھائی جان یا علی محمد دی دھی کو آک روڑ دا ٹائم مقرر کرے دھی کو روے یا رات کو روے جے دھی کو روسی تا سا رات دا رام کرے سوں جے رات کو روسی تا سا دھی دا رام کرے سوں ہیک بولا ہے یا علی محمد دی دھی کو چپ نہ کرا سنگدا جنہ سا کو بھیجے انہاں کے سا آپ آ کے محمد دی کو توڑا کے چپ کر وس جی میں تسا ہے کیتی علی بادشاہ دی دھار نکل گئی اکھی نہیں کچھ سوڑ تے بدل پڑ گئے علی منہ تے ماتم کر کے دن تسا سچی کو دربار وچ جھٹلائے میں علی تو کچھ نہیں آکھ تسا نبی پاک دے ہتھاں دی لکھی ہوئی تحریر دے ٹکڑے کیتے میں علی تو کچھ نہیں آکھا تسا پاسا زخمی کیتا میں تو کو کچھ نہیں آکھا تسا دروازہ جلائے میں علی تو کو کچھ نہیں آکھا تسا میری چپ تے شرافت کو علی سمجھے دن کمزوری سمجھائے مولا فرمائے دن میں کمزور نہ میں کو ایندے باب محمد مصطفیٰ دی اجا تک وصیت یادے میں کو آکھا نے یا علی مدینے تیرے اتے جیڑیاں مصیبت آوین تے چپ کر کے صبر دا امتحان دکھاوڑا ہے تے تلوار نہیں چلاوڑی علی فرمیندن جے میں کو تلوار چلاون دی اجازت ہوندی بتول دا پاسا زخمی نہ ہو گیا دربار چو خالی نہ بن گیا میں محمد دی دھی دے کول وے نا جڑا جواب دے دی میں تواڈے تک پہنچے نا خراما خراما ٹر دے ٹر دے علی بادشاہ اپنی حویلی دے اندر آئیں میری سین دی اپنے وارث تے نگاہ پئی میں صدقے تھی میں پاک سیدہ تو میری سین تلیاں ٹیک کے اٹھن دا ارادہ کیتا ہے اٹھی نہیں سنگی ہائے کرے تے میں جملہ پڑھدا بزرگ
اٹھی نہیں سنگی بطول جان پئی شاباش کائیں ویلے سجے لڈ ویندی اے کائیں ویلے کھبے لڈ ویندی اے علی دا وڑا اے بطول میں تو کو تراں دی تزیما معاف کر دتیاں جڈاں دے تو سجے ہاتھ نال تسبیح وی دے پڑھ سکدے کھڑ کے نماز ادا نہیں کر سکدے سین فرمیندن میں دا تواڈے تے احسان تے نہیں میں اللہ دے حکم دا احترام کرے دیا اگر میں زخمی ہو کے یا علی میں تواڈی تعظیم نہ کراں میرے پیو دے امتیاں دی عورتاں میں بطول دی سنت کیویں ادا کرے سین فرمیندن یا علی پوچھن والی گل اے نہ رون والا روتا کیوں اے اے دروازے تے اچا کون کھڑے کو لینے تو نسلی آزاد آ رہے تو ای جملے تے ہے نہ کرے سی تا کون کرے سی میری سین سمجھ آئے شاید اوے او سن جڑے میرے باب محمد مصطفیٰ دے جنازے چ نہیں شہید تھے علی دے تیرے پیو دے امتی تو چپ کر گئے سین منہ تے ماتم کر کے دی یا علی انہاں کو میرا بابا اج یاد آیا علی دے میرے زخم نہ دکھا اے مکانی نہیں اے بطول تے کو ہٹ کر اے تے یاد محمد دی دھی کو آکھ رون دا کوئی وقت مقرر کرے نہیں کو روے یا رات کو روے جے نہیں کو روسی تا سا رات دا آرام کرے سوں جے رات کو روسی تا سا نہیں دا آرام کرے سوں میں صدقی ہوں سین فرمائے تساں جو میرے شرعی حاکم ہو تو سائنہ کو آپ چا جواب دیتا ہویا سید فرمائے جے میں کو جواب دے من دی اجازت ہون دی تو دربار جو خالی نہ بنے جے میں کو جواب دے من دی اجازت ہون دی تیرا پاسا زخمی نہ ہویا اے کر چھوڑا اے کر چھوڑ میں صدقے تیمہ جے میں کو اجازت ہون دی مسلمان تیرے دروازے کو باہر نہ لاندے تیرے دروازے کو باہر نہ لاندے جڑا جواب دے سے میں علی تیرے پیو دے امتیاں تک پہنچے سا سین فرمیندن جے میری طرفوں جواب دے منا وے نا میرے پیو دے امتیاں کو آکھو محمد مصطفیٰ دی دھی پیا دیے زخمیاں نال بیماراں نہیں کو کی نہیں منجن جوگی نا جڑے نہیں میرے زندگی دے بچنے میں بطول کوئی تھائی دار بہ کے رونڈو میں بہت وڈی پردہ داراں نہیں لے ویسی تہاڈا شہر چھوڑے سا تہاڈا محلہ چھوڑے سا بی بی آدی بیا کوئی جلے نہ جلے جو ہاں بیا کو دامن نہ کوئی سا بی بی آدی جنگل چوڑے رو سا میں تہاڑا چوڑے رو سا میں تاں رو وا دے اج کوئی میری ماں ہویا جے اج کوئی میرا بابا ہویا بی بی آدی نہ میری ماں اے نہ میرا بابا اے نہ میری بہن اے نہ میرا کوئی بھرا میں صدقے ہوا میں صدقے ہوا میں صدقے تھی وہاں علی آ کے اطلاع دیتی ان آخر نہیں مسلمان آخر نہیں محمد دی دھی گھر نہیں رو سکتی مجبور ہو کے جے علی دا نوکر ہے تو دیکھے میرے پاس مجبور ہو کے میں مجبور رکھے علی جی امام تے مجبور مجبور ہو کے شمعون یہودی دے باغ چین فرمایا شمعون جی آ علی نہیں کو میں علی تیرے باغ کو پانی نہ پی لے سا رات دا پی لے سا جت ہک مشک لگدی اتھ دوچا پی لے سا ہک اجرت منگدا جڑے قدیمی ازادار نہ ہے کر چھڑی ہک اجرت منگدا سین ای لفظ اثر دے میں ہک اجرت منگدا جتنے تک محمد مصطفیٰ دی دھی جی دی تیرے باب وچ باب کو روے اے گل چھڑیو تے دی گل رچیو جے تسا اے کی دی نہ شباں نو منہ تے ماتم کرنا شروع کیتا اے اج یا علی اے دی غربت چھا گئی وج کاغذ قلم لایا میں دور رب زہرا دے نام لکھرے اے دی غربت چھا گئی مسلمان کو روون نہیں دیندے وج کاغذ قلم لایا میں دو مربع زہرا دے نام لکھ لینا کھجیاں دے درمیان میاں صاحب میرے امام جھوپڑی بڑائی تاریخ چ اس جگہ دا نام ہے بیت الحزن بیت الحزن اکوا دن یعنی روون دی جگہ اگر اجے ہی سمجھ نہ آئیے او وی
تواڈی عبادت واسطے بھی ایک غربت دا جملہ چا پڑھا اے او امام برغائے بڑایا علی رنی محمد مصطفیٰ دی کاتھی ہے نہیں لاویا پتران کو علی چاویا سین دیاں دیاں کو دیاں چاوے گا انہیں پیو دی قبر دے پاس دیکھیا تیا کیا او میرے نبیان دا سردار بابا او میرا سوڑا بابا او میرا شہنشاہ بابا تائے ہائے نہیں کی تھی او میرے نبیان دا مشکل کشا بابا او میرا سوڑا بابا دھی دی غربت تا دیکھ بابا میں کتوا دے غم وچ مسلمان رومن گھر نہیں دے بابا تیرے بعد میں یہودیاں دے باغ وچ زہرا رومن پئی ویندیا بابا دعا کرے جو ہن میں زہرا مر ہو جا میں صدقہ میں نوکر ہوں میں نوکر ہوں میں نوکر ہوں بابا اچھا بابا اچھا بابا اچھا بابا دعا مانگ میں بتول ہن مر ونیا میری زندگی مک ونی کئی دی میری سین این باغ وچ پیو کو روندی رہی نو جمادی لسانی دا نہیں ہوئے ترائے جمادی لسانی کو حسین دی ماں مری نہیں ماری گئی بی بی دا قتل ہوئے نو جمادی لسانی دا نہیں ہوئے اگو اگو علین پچھو پچھو بطولے میری سین علی دے پیرن دو لے کے ٹر دے پین تے اچانک ڈٹھنے زمین تے پانی دے کوئی قطرہ دے نشان دے رہن ہک دم اگائی ودیے تے جھک کے ہاتھ بن کے دی یا علی خیر تا ہے اج وقت کہے رو جائی علی رو کے فرمانے زہرا میں کو تیرے دردا روا چھوڑے بی بی ادی میں نے دردا علی منہ تے ماتم کر کے دین او دیکھ مسلمانا جھوپڑی جا چھوڑے درخت وڑ چھوڑا نے انہاں کو تیرا یہودی دے باغ وچ رون پسند نہیں آیا چاچا سائیں مورنیے محمد مصطفیٰ دی ہکا دھی روندے روندے میری سین کو نندر آ گئی بابا محمد مصطفیٰ خواب وچ ملن پیشانی تے بوسا دے کے دن فاطمہ تھک پئی تمہیں گھنڑ آیا اد یہ بابا تیرے بعد رون جو نہیں دیندے نبی فرمیندن تیاری کرے میں وعدہ کرے نا میں تے کو بابا گھنڑ آسا اٹھی بیٹھی علی مولا سجدے دے وچ علی دے پیر نوں پس یا علی بچ دی عبادت گھر جل کرے میں تدی لالے دی مہمان ہاں علی دا وین ہے بتول تو ہی میں کو کلا چھڑے دیے بی بی آدی ہے اچا نہ رو مت میری شام دی کہہ دے زینب سونے گنے مت میری امے کلثوم سونے گنے نوکر سائیں ہر مومن تو دعا مل گئی مت میری شام دی قیدن سین میری دھی آلیہ سن گنے زینب آلیہ سن گنے اچا نہ رو بس حسن تے حسین کو ماں تیار کیتا تی آکھس نانے دی مزار تے ونیو آکھو نانا ساڑی ماں بیمار ہے نانا منگو دعا شالا ساڑی ماں کو خیر آوے بھائی جان دعا کر چھوڑے سونیاں کھپیاں وسدیاں انہوں حسن حسین ٹر پین میری سین علی بادشاہ دے کول آئے جڑے بزرگ بیٹھے نے میرے حق کے دعا کرے دی بیٹھے تے مزید ہی کرے سین بابا سائیں تو سب بزرگاں کو سونی بیٹھے ہو تے ایک بزرگاں دا وین زائنے جا گئے ساری وسیطاں این بند دے بچے بند دے بھائی ساؤنڈ اللہ تیری زندگی ہوئے تھوڑا جا میک دا آواز کھول تے میں انہوں کو رج کے مکان سنائی ونیا زندگی دا کوئی پتہ نہیں علی دے پیر نہ پس جڑا بیٹھ کے تے سناواں ہائے ایتھوں پر چھوڑے میری آدی پیو حسن حسین دا رو رو کیا دیے نا غیر جلالا او دیکھن مدار
جی میں پورے ملک کے سید پڑھتا ہے ایڈا سونا ماحول بڑھ گئے میرا دل چاہتا ہے میں رج کے تے کو پرسا بھی ویلا دیتی ونیا جے دل صدا دا درد او بندہ نیال مولا میں سید کو ضرور پرسا دے اینو حسن حسین نانے دی مزار تے ہائے کر چھوڑ اتنی ہائے کریں حسن حسین قبول چ کر مولا پرسا منظور چ کر چلونے دے پیرا لے پاسو جان پے ادے میرا میر نانا ایک واری قبر تو میرا منگ دعا شل ساری ماں کو خیر آوے اس لگیا نے کوئی جواب نہیں آیا جی حسین کرے حسن دا موڑا ہلا کے ادے ہاتھ مر تو امیر سید دے قبر تو باہر حسن دری تسلی واسطے آدر آئے پورے ملک جی تو بعد لوگ سنا نہیں برداشت نہیں کیتا تیرے دل وچ بھی کتنا درد ہے حسن دری تسلی واسطے آدر آئے جو ابا بیمار ہے فضا دیے کھانے کھواواں ٹھنڈے پانی پلاواں حسن دے اما انہاں کو کھانے چنگے نہیں لگدے جے دی اما مر ونجے کہے دسایا سب نالے اکھ ٹر ونجو ماں مر گئی حسن ملدا رہے شبیر وکھرا رہے کفر ملدا رہے شبیر وکھرا رون جڈا گلشن کفن مل گئے علی منہ تے دم کر کے آدے حسین اما دا آخری منہ دیکھ آدے بابا میں فخر عیسیٰ میری ماں فخر مریم جی وہ عیسیٰ کو بی بی مریم کفن چھو سجا حسین آدے میں تاوے سا جی میری ماں میں کو کفن چھو سجا
سن بھائی تیرا دل ہے تو میرا ہی پڑھن دے دل ہے سونا پرسا ہے اللہ تو کو وسط رکھے میں لکھ واری صدقے ہوں میاں صاحب مخلص آزادار ہو کیونکہ تو بابا ہی مخلص مولا دے ذاکر ہی ہن آزادار ہی ہن اللہ تو کو وسط رکھے اسا چپ کر گئے ہو غربت دا وین تے میں ہن پڑھ دے جس واسطے میں سید محنت کی تھی غازی مولا باب الحوائج ایک خالی نہ ودے سی جہاں دے گھر تے اللہ میں او بندہ آئے ضرور کرے سی ہن میرے پاس رکھے تو چپ کر گئے میں اکھے غسل مل گئے کفر مل گئے سکھا غسل کفر نہیں ملا میں سارے لب چھوڑ دیتے جنازہ تیار تھا ہے تو چپ کر گئے علی منہ تے ماتم آئی رو رو کے آنے منہ تے تو گھنگا تو سا امریدہ سید کو گل آنا ہے ہوں میرے پاس رکھ اتھ ہاتھ رکھ پورا ملک جان دے سید جی دیکھ پڑھا دی بے شک بی بی دست کے سید صاحب کو جی یو لال پڑھا خیور دا رونا پے رو رو کے پیا دے حوصلے نال حوصلے نال یہ بارود کل باب ہوئے بڑے حوصلے نال بڑے تحمل نال بارود کل باب ہوئے انہاں ڈاڑی برداشت نہیں کرنا کیونکہ میں انہاں دے مزاج کو پڑھ چکا ہوں اے نسلی مومن ہن میرے پاس دیکھ بارود کل باب ہوئے جناب سلمان رو دے کھڑے اتنی ہائی کر چھوڑے جتنی سید جگر پیڑے سید آگے سلمان کو کیوں رو دے آج مولا بارو دے ہستے کھڑے آئے انہاں کے علی دوئے دا پہنے سارا پیغام کی دیوان سید آگے پہلے کبھل اتا گیا کہنا پیغام کہنا ہے کتنا دے جھڑائے رو رو کے پیا دے عبادت منظور فرما بس بابا حوصلے نال بابا حوصلے نال اچھا بابا ایک جملہ بھی پڑھ دا کیونکہ سارا دا دل بے تو کرے سو گل دم چھجا کرے سے بات دم سارے پرسرے سو میری اندھیاں میری بہن تسا رو
کیونکہ تو دے نال عالیہ سینڈ ہی بیٹھی ماں دی مکان جلان بی بی کو پر جاؤ کیونکہ پورے محرم دے بعد کربلا تو گھن کے شام تائیں سینڈ کو نہ بھیراں واسطے کہ پر جا ہن میرے پاس دیکھ نہ پتروں واسطے کہ پر جائے بی بی کو اتنا پر جائے جو سینڈ تواری مکان منظور کر کے ونی ہن میرے پاس دیکھ جنالے چاون واسطے کتنے بندے ضرورت ہو جوانو میرے بھیراں کتنے بندے ضرورت چار اگلے پاوے میاں صاحب علی چاہیں تے جناب سلمان پچھلے پاوے چاون والے مرد نہیں تو چھوڑے با اللہ مخلص عبادت منظور فرماؤ میرے بھائیاں دا خرچ کیتا لنگر نیاز منظور فرماؤ ایک جملہ بھی پڑھا چاہیے یار کیونکہ عبادت بس متا کوئی آ کے جو شاہ ترتیب خراب کیا کریں ترتیب نہیں تگڑی عبادت بس مصائب ہو گئے ماں جو چومے گل ہے نہیں ادھار کربلا دا جنگال حسین چاچا ماں دا ادھار کیویں لائے آ میں دساواں پتھرا دے تلے لاش دبی ہوئی یارہ محرم دی رات ہوئی ایک نور دی ہماری رکھی جد چار بیبیاں بیبی